اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سورہ الاعراف 9واں پارہ 16واں رکوع 16ویں رکوع دے اندر اللہ نے فرعون دی اولاد اتے کئی آفتاں کریاں تاں بھئی وہ اللہ دے حضور گڑ دیا ہے اللہ وال رجوع کر لیکن افسوس انج نہ ہویا انہاں دی بغاوت انہاں دی ہٹ دھرمی انہاں دا تکبر ودھا چلا گیا آخرکار اللہ نے انہاں نوں سمندر دے اندر غرق کر کے تباہ کر دیتا فرعون دے قبضے چوں بنی اسرائیل نو آزادی مل گئی جو حضرت موسیٰ علیہ السلام چاہتے سی کہ فرعون دے کولوں بنی اسرائیل نو رہائی ملائی دتی جائے وہ انہاں نو مل گئی تے او پھر مصر وال تر پے تے رستے چوں ایک بستی کولوں انہاں دا گزر ہویا جتھے لوکی بتاں دی پوجا پہ کرتے سن تے او جڑے بنی اسرائیل دے لوگ فرعون کولوں موسیٰ علیہ السلام دی دعا اور انہاں دی جدوجہد نال آزادی حاصل کر کے جایا سن جدوں بستی دے کول اپڑے جتھے پوجا ہو رہی سی تے او بدبخت موسیٰ علیہ السلام نے کہندے نے کہ سانوں بھی یہ جا پوجا جان والا بنا کے دے دیو حضرت موسیٰ علیہ السلام نے انہوں ڈانٹیا انہاں دی ناشکری تے لعن تان کیتی انہاں نوں چیتا کرایا کہ اللہ نے تواڈے تے بہت بڑا احسان کیتا تانوں فرعون جے ظالم بادشاہ کو نجات دتی ہے پر افسوس تسی چھیتی احسان فراموشی کر کے ناشکری کرتے پیا 17ویں رکوع چ اللہ والوں حضرت موسیٰ علیہ السلام نوں بہت بڑا اعزاز دا ذکر کیتا گیا ہے وہ اعزاز کی سی اللہ دے نال کلام کرنا ان دا ذکر کیتا گیا ہے حضرت موسیٰ علیہ السلام نے اللہ تبارک و تعالیٰ نال کلام کردیا ہویا درخواست کی کہ مولا مینوں اپنا جلوہ دکھا دے اللہ نے فرمایا لن ترانی تو مینوں نہیں دیکھ سکتا ہاں او جڑا سامنے پہاڑ ہے اوتھے دیکھو جے پہاڑ نے میری تجلی برداشت کر لئی تو پھر تسی مینوں ویکھ سکو جو ہی اللہ نے تجلی پہاڑ دے پائی تے پہاڑ ریزا ریزا ہو گیا حضرت موسیٰ علیہ السلام نے یہ منظر ویکھ جدوں انہاں نوں ہوش آیا تے پکار اٹھے اے اللہ تو پاک ہے اس چیز تو کہ کوئی تینوں اس دنیا دے اندر ویکھ سکے میں تیری طرف رجوع کرنا سب تو پہلے تیرے تے مان لیا اللہ نے انہوں نے پھر لکھی ہوئی تورات دا انعام دیتا حکم دیتا ہے دے اندر جنی تعلیمات نے انہوں نے آپ بھی عمل کرو کہ قوم نو بھی جو کچھ تورات دے اندر دسیا گیا اس پہ عمل کر تلقین کرو حضرت موسیٰ علیہ السلام کو طور تے اللہ نال ہم کلام ہون لے گئے تو انہاں دے پچھوں قوم دی وڈی تعداد نے ایک وچھے دی مورت بنائی تے انہوں اپنا پوجا جان بنا کے انہاں دی پوجا شروع کر او مورت نہ انہاں دی کوئی پکار سن سکتی سی تے نہ جواب دے سکتی نہ ہی انہاں نوں کوئی نفع دے سکتی سی نہ انہاں نوں نقصان حضرت موسیٰ علیہ السلام نے آ کے قوم نوں ڈانٹیا آپ دے بھرا ہارون علیہ السلام نال شکوہ کیتا کہ تو انہاں نوں شرک تو کیوں نہیں روکیا حضرت ہارون علیہ السلام فرمایا میں روکیا سی
پر یہ مینوں قتل کر دے میرے پیچھے پی گئے سن۔ حضرت موسیٰ علیہ السلام نے اللہ کو آپ دے لی آپ دے بھرا لی بخشش تے رحمت دی دعا منگی۔ 19ویں رکوع دے اندر دسیا ہے جنہاں لوکاں نے اس بچے دی مورت نو پوجا جان والا بنایا سی انہاں نو دنیا وچ بھی اللہ دا غضب اور ذلت دا سامنا کرنا پیا۔ ہاں جنہاں لوگوں نے توبہ کر لی اللہ انہاں تے رحمت فرمائی انہاں نو معاف فرما دے گا۔ پھر اللہ دی خاص رحمت انہاں نو حاصل ہوے گی جڑی آخری نبی صلی اللہ علیہ وسلم کی تابعداری کرن گے۔ وہ نبی صلی اللہ علیہ وسلم نیکی دا حکم دیں گے برائی تو روکن گے پاکیزہ چیزاں نو حلال کرن گے تے کٹیا چیزاں نو حرام ٹھہران گے۔ لوگاں دیاں گردناں اپنیاں بنائیاں ہوئی رسماں تے بدعتاں تے عوام دے بوجھ انہاں تو چک لے جان گے بھار انہاں کو چک لے جان گے۔ جڑے لوگ بھی اس نبی صلی اللہ علیہ وسلم تے مان لیان گے انہاں دا ادب و احترام کرن گے دین دی دعوت تے غلبہ دین دے مشن تے انہاں دا ہاتھ بڑھان گے انہاں اُتے نازل ہونے والی کتاب قرآن حکیم دی پیروی کرن گے وہی اپنی کامیابی نال ہمکنار ہون گے۔ 20ویں رکوع دے اندر یہ دسیا ہے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دسیا گیا ہے کہ تمام انساناں وال اللہ نے انہاں رسول بنا کے بھیجا سارے انساناں نو حکم دتا گیا کہ وہ آپ تے مان لیان آپ دے پیچھے لگن آپ دی پیروی کرن ایسا کرنے والیاں نو ہدایت ملے گی۔ اس رکوع دے اندر یہ بھی دسیا گیا ہے کہ اسرائیل نو جڑے نام دتے گئے سن انہوں نے شکری کیتی تو انہوں نے پیڑے انجام دا سامنا کرنا پیا۔ 21ویں رکوع دے اندر اصحاب سبت دا واقعہ بیان دسیا گیا ہے کہ اصحاب سبت وہ سن جنہاں نے سبت مطلب ہفتے دے دن دا جو ضابطہ بنایا گیا سی قانون بنایا گیا سی جو او دے اندر حکم دتا گیا سی کرن دا او دی خلاف ورزی کیتی اللہ نے یہود نو حکم دتا سی یہ دسیا سی کہ سبت دا سارا دن میری بندگی سے میرے ذکر گزارنا پر یہودیاں دے قبیلے نے انہاں دا اس قبیلے دا جڑا گزرگار سی وہ مچھیاں دے شکار تے سی کیونکہ اللہ پاک نے منع کر دیتا کہ تسی سبت والے دن دریا تے جا کے مچھیاں نہیں پھڑنیاں لیکن انہاں چلاکی کیتی انہاں جا کے ایک گڑھا کھودتا مچھی نہیں پھڑی لیکن گڑھا کھود دیتا تاکہ اگلے اتوار والے دن جڑا انہاں مچھی اتوار نو پھڑنی سی اور وہ اللہ دے حکماں دی خلاف ورزی ہونی سی اودی انہاں توڑ یہ کڈیا کہ اس دن انہاں گڑھا کھود لیا جڑا اگلے دن سارا پانی آ گیا پانی دے نال مچھی بھی آ گئی اس چلاکی نال وہ مچھی نو پھڑ لگ پیا۔ ظاہری طور تے اس گروہ نے سبت دے دن نہ تا مچھی پھڑی تے نہ بیچی پر حقیقت چ انہاں چلاکی دے نال کہ اس روز انہاں عبادت تے ذکر کرنا چاہیے سی وہ دے تو محروم رہے۔ ایک دوجا گروہ بھی سی جڑا پہلے گروہ نو اس چلاکی تو روکدا سی ایک تیجا گروہ بھی سی جڑا نہ تا انہاں دے جو وہ کر رہا سن کردا سی تے نہ ہی انہاں نوں روکدا سی تے تیجا گروہ جڑا سی وہ دوجے گروہ نوں کہندا سی ہیلا کرن والیاں نوں برائی تو نہ روکو ان دے نال بستی جھگڑا پیدا ہو جائے اللہ آپ ہی انہاں نافرماناں نوں سزا دے گا تسی نہ کچھ کہو۔ دوجا گروہ کہندا سی کہ نہیں اسی سانوں اللہ دے سامنے حاضر ہو کے جواب دینا پائے گا اس وقت اسی آکھ سکاں گے اے اللہ تہاڈی نافرمانی تے اسی چین نال نہیں بیٹھے ساں پھر ممکن ہے شاید کسی وقت ساڈی تبلیغ اثر کر جائے کہ نافرمانی کرنے والے نافرمانی تو بعد آ جائے جدوں ہیلا کرنے والے بعد نہ آئے کہ اللہ والوں انہاں دے عذاب آیا
اللہ نے رول انہاں لوگوں کو بچایا جڑے برائی تو روکتے تے جو غلط کام کر رہے سن لیکن برائی تو روکتے بھی نہیں سن وہ بھی عذاب دے لپیٹ جاتے اس لیے برائی تو نہ روکنا بہت بڑا گناہ ہے اس تو مگروں جدوں ہیلا کرنے والے حد تو گزرن لگے انہوں نے عذاب نال بھی کوئی نہ سبق سیکھیا کہ اللہ نے پھر انہوں نے صورتاں بگاڑ دیتی مشق کر کے باندر بنا بائیں رکوع دے اندر جڑا وعدہ لیا گیا سی الست دا انہاں ذکر ہے اس تو مراد وہ عہد ہے وہ وعدہ ہے جڑا تمام انسانی دے روح لیا گیا سی انہاں ساریاں کو اللہ نے پوچھیا سی کہ میں تہاڈا پالن والا نہیں ہاں الستو بربکم سارے نے اقرار کیتا اے اللہ تسی ساڈے پالن ہار ہو کالو بلا اس عہد دی وجہ نال توحید یعنی اللہ دی ذات نو ایک منن دی معرفت سارے انساناں دے باطن دے اندر سرات کر گئی جڑا اس نے وعدہ کیتا سی کہ تو ساڈا رب ہے وہ سارے انساناں دے اندر آ گئی پر اس ہے تو غفلت جنہاں نے برتی وہ انسانیت دے شرف تو محروم کر دتے انہاں دی مثال بنی اسرائیل دا ایک شخص دا ذکر کیتا گیا ہے جن نے اللہ جنوں اللہ نے کراماتاں دتیاں سن اور وہ بندہ شیطان دے پیچھے لگ پیا ہولی ہولی اللہ کی فرمان برداری تو محروم ہو گیا نفس دی خواہش نے لالچ میں مبتلا کرتا انتہا تے پہنچ گیا تے پھر نتیجہ کی ہویا انہوں اللہ نے کتے نال تشبیہ دی واضح کر دیتا گیا ہے یہ مثال ہر اس قوم دی ہے جڑی اللہ دی نعمتاں دی قدر کرے دنیا داری وچ بڑھ کے سب کچھ بھول جائے اس رکوع دے اندر ایک بہت ہی ہلا دینے والی ہے اللہ نے فرمایا کہ انساناں اور جناں دی اکثریت جڑی وہ جہنم چ جائے گی اس لیے بھی انہوں دے دل تو ہے نے لیکن وہ غور و فکر نہیں کرتے انہوں دی اکھاں نے لیکن وہ عبرت نہیں حاصل کرتے کان نے لیکن انہوں تو سن کے وہ اپنی اصلاح نہیں کرتے انہاں لوکاں جانوراں دی طرح نے بلکہ انہوں دے بدتر نے اس کی غفلت ہے سورہ آراف دی دے 23 رکوع چ پیارے آقا کریم صلی اللہ علیہ وسلم یہ تلقین کی گئی ہے کہ وہ اپنی عاجزی دا اعلان کر دیں کہ دس دن کہ مینوں نہیں معلوم کہ قیامت کدوں آئے گی میں علم غیب دا علم صرف اللہ ہی جاندا ہے جے مینوں غیب دیاں گلاں دا پتہ ہوندا تے میں ساریاں اچھائیاں سمیت لینداں میں تاں نیکیاں دی خوشخبری دین والا برائیاں دے عذاب تو خبردار کرنا سورہ راف دا آخری رکوع 24واں اے دے اندر جیڑے پوجے جان والے انہوں اللہ تو علاوہ پکاریا جاتا ہے دسیا گیا ہے کہ وہ تہاڈی طرح لاچار مخلوق ہے وہ کسے دی کی مدد کرن گے سگوں اپنی مدد بھی نہیں کر سکتے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دسیا گیا کہ آپ مشرکاں دی گلاں تے صبر کریا کرو انہاں دی برائی دا جواب اچھائی نال دیا کرو رکوع دے آخر وچ حکم دیتا گیا ہے جدوں بھی قرآن سنان لئی پڑھیا جائے تو غور نال سنو اللہ کا ذکر کرتے رہو اور کدے بھی اللہ دی یاد تو غافل نہ ہو ذکر کرن دا ادب بھی یہ ہوئی ہے
ਗਿੜਗੜਾਏ ਪੂਰੀ ਦਿੱਕਤ ਨਾਲ